دیس پردیس ٹی وی 21 جرمنی اتے جی آیاں نوں، سلام، نمستے تے ست شری اکال۔ دوستو، پردیس دیاں، جرمنی دیاں ایہہ سوہنیاں ہواواں دے وچ، سوہنے نظارے دے وچ اج تہاڈے نال چڑھدے پنجاب توں ہرمیت بھاجی ہوراں دی نثر نظم شیئر کراں گا۔ امید آ کہ تسیں پسند کرو گے اور اپنے وچاراں دا، اپنے خیالاں دا اظہار تسیں کمنٹ لکھ کے وی کر سکدے او۔ تے چلدے آں جی ہرمیت بھاجی ہوراں ول۔ نظم دا ناں ہے رکیو ذرا۔ رکیو ذرا سوچ لواں، بلاتکار تے کویتا لکھنی ہے یا معصوم بچی دے ہتھاں وچ ہتھیار دین بارے سوچنا ہے جو ہو رہیا ہے دور دراڈے۔ نیڑے ہوندیاں بارے تاں اسیں اکھ وی نہیں پٹدے۔ جو ہو رہیا ہے دور دراڈے، اس تے شرمسار ہونا ہے، نندا کرنی ہے، گالاں کڈھنیاں نیں، کسے دا دھرم پُننا ہے، دھرم استھان نوں برا بھلا کہنا ہے، جات بارے سوچنا ہے، فیر فیصلہ لینا ہے۔ تے ایہہ سب کجھ کردیاں سب توں پہلاں دھیان وچ رکھنی ہے اپنی سرکھیتا۔ وین پاؤنے نیں، دوہتھڑی پٹنا اے، باز اکھ اپنے بھجن دے راہ تے رکھنی ہے۔ جو دسدا ہے اسے نوں سچ سمجھنا، پچھے لکی گہری سازش نوں ان گولے ہی رہن دینا، بس اینی کو گل ہے۔ رکیو ذرا، رکیو ذرا، میں اپنے حصے دا لوک پکھی، مظلوم حامی تے درندگی ورودھی ہو لواں۔ ودھ رہے ہنیرے چ موم بتیاں بالن تہاڈے نال چلاں گا تے بجھدی موم بتی دے دھوئیں نوں سونپ دیاں گا اپنی سنویدنا۔ تے فیر کسے ہنیری جیہی نکرے ہوا پیازی ہو، من ہی من اپنی سہکرمن دے جسم دا جغرافیہ مناں گا۔ تے فیر کسے ہنیری جیہی نکرے ہوا پیازی ہو، من ہی من اپنی سہکرمن دے جسم دا جغرافیہ مناں گا تے اپنی وحشت دی جگالی کراں گا۔ رکیو ذرا، تسیں رکیو ذرا۔